پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ تحریک آزادی کشمیر دے قائد مزاحمت کار اور آخری دم تک غاصب بھارت کے خلاف برسر پیکار رہنے والے سید علی گیلانی دا اج دوجا یوم شہادت منایا جا رہا ہے۔ وہ 2021 وچ اج ہی دے دیہڑے 12 سالاں تھی بھارتی حراست وچ رہ کے اپنے خالق حقیقی تھی جا ملیا سے۔ بھارتی صفاقاں سن انہاں دے کار دے اتے دعوی بول کے انہاں دی میت طاقت تے بلبوتے دے اتے اپنے قبضے وچ لے کے بے شرمی دے نال رات دی تاریکی وچ انہاں دی تدفین کیتی اسی۔ حالانکہ انہاں سن مزار شہداء سری نگر وچ دفن ہونے دی وصیت کیتی اسی۔ سید علی گیلانی کو بھارت تے وحشیانہ جبر دے خلاف مزاحمت تے انمول جذبے دے واسطے ہمیشہ یاد رکھیا جا سی۔ سید علی گیلانی کشمیری عوام دی جدوجہد آزادی اور حق خود ارادیت دا مظہر سے۔ سید علی گیلانی ایک مشن اور تحریک دا نام ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اتے بھارتی قبضے دے خاتمے دے واسطے برسر پیکار کشمیری عوام انہاں دے مشن دے اتے چلدے ہویاں بھارت دی آزادی دی منزل ضرور حاصل کر سن۔ سید علی گیلانی سن تنازع کشمیر دے اتے اپنے غیر متزلزل موقف دی وجہ تھی ایک لمبے عرصے تک بھارتی جیلاں وچ گزارے، جس دے اتے انسانی حقوق دی عالمی تنظیم ایمنسٹی انٹرنیشنل سن انہاں کو ضمیر دا قیدی قرار دیتا سا۔ سید علی گیلانی مقبوضہ جموں کشمیر دا پاکستان دے نال علاق تے پرزور حامی اور وکیل سے۔ انہاں دا مشہور نعرہ اسی پاکستانیاں اور پاکستان اساں دا ہے ہر خاص و عام کشمیری دی زبان دے اتے ہے۔ 14 اگست 2020 وچ حکومت پاکستان سن انہاں کو سب دے بڑے سول اعزاز نشان پاکستان دے نوازیا، جڑا انہاں دی جدوجہد دا ریاستی سطح دے اتے اعتراف ہسا۔ کلماتی حریت کانفرنس سن کشمیری عوام تھی سید علی گیلانی کو انہاں دے دوے یوم شہادت دی برسی دے موقع دے اتے شاندار الفاظ وچ خراج عقیدت پیش کرنے دے واسطے سری نگر وچ حیدرپورہ دی طرف بڑے پیمانے دے اتے مارچ دی کال دتی ہے، مگر قابض بھارتی انتظامیہ سن کشمیری عوام کو مزار شہداء حیدرپورہ جانے دے روکنے دے واسطے پورے سری نگر وچ سخت پابندیاں لائیاں ہیں۔ سید علی گیلانی سن پوری زندگی اپنی عوام اور انہاں دے حق خود ارادیت دے واسطے لازوال جدوجہد کیتی ہے۔ سید علی گیلانی کشمیریاں کو بھارتی قبضے دے خلاف جدوجہد وچ حوصلہ بخشتے رہے سن۔